مترائے بھرائی ٹائم دینے چاہو ادنان تو سب کا بھرائی یہ میں سمجھو ہوں دے ٹائم پڑھدا پیا مناسب نہیں حاضری چونکہ کل یوم انہدام دا دن گزرا ہے تو اسے تے میں مجلس پڑھنی ہے دلی ارشاد ہے یا ایھا الذین آمنوا لا تتولوا قوما غضب اللہ علیہم ایمان والے اس قوم سے دوستی مت کرنا جن پر اللہ غضبناک ہے اس قوم سے دوستی مت کرنا جن پر اللہ غضبناک اگو پیر سوئی اللہ ڈس ہے بھی میں کہنے تے غضبناک ہوں ارشاد قد یائسو من الآخرت کما یائس الکفار من اصحاب القبور یہ آخرت سے یوں مایوس ہیں جن پر میں غضبناک ہوں یہ آخرت سے یوں مایوس ہیں جس طرح کافر قبروں والوں سے مایوس ہیں مایوسی سمجھیں دے ہونا فلانے کو علاج نہیں کراؤنا کیوں ہاتھی شفائی کوئی نہیں فلانے میڈیکل تو دوائی نہیں گھننی کیوں دوائی ایک نمبر ہی کوئی نہیں یہ مایوسی ہے یہ بھی مایوسی ہے جو ایک قبرہ آلیں اے آپ موئے ہوئے اے کچھ کر سنگنے قبر دی تعظیم دا حکم اللہ دیتے میرے رسول دی کوئی بھی بات ہے اور رحمان دی مرضی تو گھٹ ہٹ کے نہیں سرکار دے سامنے ایک بندے آن کے آقا سرکار اوکھی جی منت مان بیٹھا اور پتہ نہیں لگتا پوری کی میں کروں سرکار فرمایا کیڑی منت سرکار منت منی آمی کام تھی ونجے جنت دی چوکھڑ چمسا ہورو لائن دا متھا چمسا اور نہ جنت دی ہور لب دیئے نہ چوکھٹ لب دیئے فرمایا پیو ماں کوئی نہیں چمن چمن کلی نگر نگر گلی گلی نعرہ حیدری پیو ماں عدد سرکار قضا کر گئے فرمایا قضا کر گئے قبران تا ہو سن سرکاریوں مسئلہ کب میں بالمی جنہ قضا کر گئے مخلوط قبرین پتہ ہی نہیں ابے دی کیڑی ہے اماں دی کیڑی ہے فرمایا جو قبرستان جو قبران ننی لبدیاں گھر بہ کے لیکے نہیں مار سنگا ایک کو پیو دی قبر بنا تصور کر بھائی کو ماں دی قبر بنا پیو دی قبر دی سراندی چوم ماں دی قبر دی پوان دی چوم تو ثابت ہویا قبر چموامنا قبر دی شبی چموامنا عقیدہ رسالت ہے میں عقیدہ توحید رسامنا چاہنا موسیٰ علیہ السلام کو حضرت موسیٰ علیہ السلام کو شیطان منت کی تھی شیطان منت کی تھی کہ میری سفارش کر میں نے معافی گنا دے اللہ میں کو وہ جو آدھے میں بہو معاف کرنا لا حضرت موسیٰ علیہ السلام ایک دفعہ اپنے بھرا دی سفارش کی تھی یہی ہاں پتہ جواب کیا آیا ہی بھرا دی سفارش کھڑا کریں نے امت بخشوا گن حسین دے دشمن دی سفارش نہ کریں امت بخشوا گن حسین دے دشمن دی سفارش یعنی اجا مولا حسین آئے بھی نہیں تے اللہ دے اے ارادن ہاں درود پڑھو محمد والے بیت محمد نعرہ تکبیر اللہ یہ سارے موالی حلالی جواب دو نعرہ تکبیر
नारे रिसालत हुसैनियत यजीदियत अहल बैत दे दुश्मन ते लानत नारे हैदरी यानी अरे मेरी सिफारिश कर इन्नहु हुवा तव्वाबुर रहीम जो है तौबा कबूल करने वाले मेरी सिफारिश कर मैं को छोड़े हजरत मूसा अलैहिस्सलाम शैतान दी सिफारिश की थी जवाब आया ते मैं तो बैठी माफ करने वास्ते हाँ लेकिन शर्त है तो भैया चुप कर बे ओए चुप कर बे ट्यून थोड़ी घट रखी है बोला सही फ्रंट सीट ते बह के ड्राइवर दे नाल बह के बुलींदा जाकिर दे नाल बह के नहीं बुलींदा ड्राइवर को जगावना होंदा है जाकिर को नहीं जगावना होंदा हाँ आप जाग देना तो फरमाया बैठी माफ करने वास्ते हाँ लेकिन शर्त है जींदे आदम दा इनकार कीता आवी ना सजदे दा नजफ वाणो दी कब्र को सजदा कर माफ आदम दी कब्र को सजदा कर माफी इदा मतलब है हुज्जत दी कब्र को सजदा करावना रहमान दी मर्जी है ते को शैतान दा जवाब ही सुनाए अगर जींदे को सजदा नामी कीता हुन कब्र को वंज करन हुज्जत दी मरकत को सजदा करावना रहमान दी मर्जी है मोया समझ के मुर्दा समझ के हुज्जत दी कब्र को कांड करना शैतान दी मर्जी समझ आ रही मेरी गुजारिश कब्र दा एहतराम सारी तरफों नहीं अल्लाह ते अल्लाह दे रसूल दी तरफों ओ अल्लाह सूरह तौबा दी दो आयत पढ़सा उस तो बाद मैं मसाइब पढ़ना ओ अल्लाह जेड़ा शर वाली मस्जिद तुड़वा सकदे वल्लज़ीन इत्तखज़ू मस्जिदन ज़िरारन व कुफ्रन व तफ़रीक़न बैनल मुअमिनीन व इरसादन लिमन हारबल्लाह व रसूलहु मिन क़ब्ल मेरे रसूल ने मस्जिद बनाई है नुकसान वास्ते मस्जिद ज़िरार नुकसान वास्ते कुफरन इनकार वास्ते क्या मस्जिद की अज़ान को नहीं नमाज अल्लाह अकबर सूरह फातिहा सुभान रब्बियल अज़ीम समी अल्लाहु लिमन हमिदा सुभान रब्बियल आला बिहौलिल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद है ना अल्लाह दा इनकार वास्ते बनी है कहंदा इनकार आ व तफरीकम बैनल मोमिनीन मोमिनीन के दरमियान जुदाई डालने के लिए उस मालूम होया जाए मस्जिद विच मोमिन जुदा थी वन अल्लाह दे ढा दो तुसा नहीं ढावनी मतलब ढावण शुरू थी ये जो हुक्म हा ऊ ढाइए या अली दा 11वां बचड़ा आके ढा सकदे तुसा नहीं वे ढा सकदे समझ आ रही मेरी गुजारिश ढवाई इस मस्जिद की निस ढवाई ढवाई मस्जिद ढवा दी अगर रसूल को ला तुसल्ली अला अहदिन मिनहुम माता अबदा वला तकुम अला कब्रिही इन्नहुम कफरू बिल्लाहि व रसूलिही व मातू व हुम फासिकून सोना इन्हां चो कोई मर वने ना इन्हां दी मैयत ते नमाज न पढ़ कोई मर वने मैयत ते नमाज न पढ़ ला तक अगर आयत इतने थी पहली गल तो है कि काफरां दी केड़ियां नमाज जनाजा होनियां होनियां काफिर दी तो नमाज जनाजा होंदी कोई नहीं अच्छा वो जेड़े हुजूर दे जमाने बुत परस्त हैं वो तो जलेंदे हैं उन्हां दी केड़ियां कबरां अल्लाह दे कब्र ते न खड़
یہ مطلب ہے حضور دے زمانے کئی ایسے لوگ ہن جنہاں دی موت تے حضور کو حکم نہیں کہ انہاں دی میت تے کھڑ کے دعا منگے یا انہاں دی قبر تے کھڑے، لیکن گل اتنی ہے، میں صرف ایک نقطہ دیونا ہے، اللہ اے نہیں فرمایا جو قبر توڑ دے، جیڑا اللہ مسجد توڑوا سنگ دے، مسجد توڑوا سنگ دے، وہ اے نہیں فرمایا بھی منافق دی قبر توڑ دے، وانج نہیں کھاڑ نہیں، تو ثابت ہویا اسلام اجتا منافق دی قبر توڑن دا حکم ہی نہیں، تو جنہ محمد دی دھی دی قبر توڑ ایک قبر تے حال نہیں چلے، ایک پیغمبر دے ہاں تے حال چلے۔ بھئی کتنا احترام کریں دا پیغمبر ان دھی دا، بہت احترام کریں، آوے جو ہاں اٹھی کھڑا، چھڑا اٹھیں دا نا دی دو ٹر پو، چھڑا ٹر دا نا چاہ کے ہاں نال چلیں، پتہ نہیں کیا وجہ ہاں پیغمبر دھی دا سجا ہاتھ بہن چونگا، ایک عرب عالم دے لفظ سے وہ ادھے رسول دی دھی دے ہاتھ اتنے مضبوط آنا جو ہک ہاتھ نال چکی چلیں دی ہے ادھے کچھ تا تھی ہے جو تسبیح نہیں پڑھ سکتا۔ اللہ اکبر، سرکار قدم قدم تے رسائے جو این بی بی دا کتنا احترام، حالانکہ ہر کہیں واسطے کوئی نہیں، دیکھو آئمان دی نسل کئی ایسا امام حسن دی نسل چ امامت کوئی نہیں، امام حسین دی نسل چ امامت ہے، بعض انبیاء دی نسل چ نبوت ہے، کناں چ نہیں، حضرت یوسف علیہ السلام دی نسل چ نبوت ہے، لیکن جنہیں حضرت یعقوب ملن گئے نا تو تاریخ آدھی احتراماً گھوڑے تو نہیں لتھا، نازل جبرائیل امین نازل تھے، اے یوسف مٹھ کھولی تلی چو نور تلو تھے، آسمان دو لگا گئی، بھائی جبرائیل کیسا نور ہے؟ اللہ پہ یاد ہے جنہیں گھوڑے تو لہے کہ پیو دا احترام نہیں کیتا تیری نسل چو نبوت لگی گئی۔ یوسف نبی کو پیو دے سامنے بہن نہیں لیندہ، بطول حالے ٹورن دی نہیں، آوے جو آپ پیغمبر اٹھی کھڑا، میری سینہ کیا بابا پیو کو نہیں اٹھیں دینا دے دیاں واسطے، فرمایا نتبعو الا ما یوحی الیہ، میں تو وحی دی پیر بھی کرے نا، تو جلے آنی ہے نا وہ آدھے اٹھی کھڑ میری کنی دا۔ پیغمبر دہاڑے ونڈ دیتے، میں ایک چھوٹا جرا احترام دا حصہ پڑھنا ہے، تو سن لوگ احترام سن دے ہو، اے تماچے تازیانے اے سونی گھندے ہو سوتا کم از کم تو سام دل اچھا نہیں میں سمجھیں دے، کیونکہ ساڑھا مان جو ہک ہے میانی چو شروع تھی دی پہ یہ کچھی دی مان ہے باہم اتھا بیٹھے ہو تو رسے مزاج ہک ہے۔ پیغمبر دہاڑے ونڈا دیتے، فرمایا ہک دہاڑے گھارج کم، چونکہ اگر ایمیں تھی بھی آنا جو ادھیت کم کرو تو جناب فضا اوکھے کم اپنے ذمہ چلیں دی، پیغمبر فرمایا نا ایک دیاڑے سارے کم فضا کرے سی، بے دیاڑے سارے کم میری دھی کرے سی، ایک دیاڑے راج صاحب سنائے جملہ، ایک دیاڑے جناب فضا سین دے اگو کھانا رکھیا، بے دیاڑے میری سین جناب فضا دے اگو کھانا رکھیا، اور حضور فرمایا کہ میں نہیں چاہتا کہ عرب کے کسی غریب کی بیٹی کی زندگی سے میری بیٹی کی زندگی زیادہ آسان ہو۔ اللہ اکبر، اور دہاڑا ہاں میری سین دے کم دا رسول دی دھی دے کم ود گئے، سجی ہتھ نال تسبیح بیٹھی پڑھ دیئے،
کھبے ہاتھ نال چکی بیٹھی چلی کھبے پیر دے انگوٹھے جو ملباس ڈور پھسا کے حسین کو جھولا بیٹھی اچانک میری سین دے کھبے ہاتھ دے پسینے دا رنگ تبدیل پوران دے وال کھل گئے پیغمبر انہاں واسطے جہان بنائی پیغمبر دے گھرانے واسطے فرمایا بے قرار نہ تھی وہ آج میں اپنی کنیز تے نیندر غالب کرے نا بہتر کی ونیو جبرائیل میکائیل ہک چکی چلائے بیا جھولا جھلائے پورا غلمان تسبیح تساں پڑھو سوا میں بطول دے شیعہ کو دے سا آج میں اپنی کنیز تے نیندر غالب پیا کرے نا نہ سمن علی سام گئی اسی اسنا پیغمبر دروازے تے آئے تطہیر تلاوت کی تھی حسب روایت السلام علیکم یا اہل بیت النبوہ فرمایا اگے پیغمبر جنہ سلام کرے نا میری سین بہرا کے بابے کو جواب دے آج چونکہ سیدہ ستی ہوئی آئی فضا بہرا کے سلام دا جواب دیتے سیدہ دے فضا اندر لگی وائیں میری دھی کل پچھیاں بابا پیا گئے میں لگا اس دا نام سے سیدہ نے پچھیاں بابا اجازتہ کھڑا مگ دئی فضا دی سرکار اگے بھی میں عجائبات دے نظارے کریں دی رانیاں آج میں آپ ہی تے حیرت اچ رہ گئی ہاں چکی چل دی پئیے چلاون والا نہیں نشتا ڈور ہلدی پئیے ہلاون والا نہیں نشتا تسبیح دے دانے ڈھاندے پین ڈھاون والا نہیں او تا نیندرے آنکھوں تا جگاواں سیدہ نے جے کون سمایا ہوئے میں کیویں جگاواں فضا دی سرکار وقت اندر تشریف گھناؤ آپ الویسو جو سیجاد کو سیدہ نے جے کون سمایا ہوئے میں کیویں جگاواں فضا آخری مشورہ دیتے ہیں آدھی مسنت توانجبہ ہے جنہ جاکسی میں اطلاع کرے سا سیدہ دے مشورے نہ دے انت تبعو اللہ ما یوہی لیا میں یوہی کرے نا جی میں اللہ آکھے اوزلہ کھانے والا لے 4 گھنٹے بطول ستی رہی ہے محمد دھوکتے کھڑا رہے 4 گھنٹہ بعد میں نے سین دی آنکھ کھلی میں یاد آ رہا نا علی دی ولایت واسطے بھی 4 گھنٹے کھڑا رہے سین دے احترام ہی 4 گھنٹے کھڑا رہے میری سین دا احترام علی دی ولایت دے برابر ہے 4 گھنٹہ بعد آنکھ کھلی آدھی اینا اینا ابل حسن فضا حسن دا بابا کتھے فضا دیا ہوں دا بعد پوچھے 4 گھنٹے بابا دھوپ دیکھا اوتے کی چاکالے منی سیڑی ابالی اٹھئے جو حسین جھولے جو چھڑ پہ میرا کپیو دے گلیچ نہیں پا کیا دے بابا کوئی نہیں وہی کرے دے سیدہ دے امت کو بتا دے
دسنا جتھا میں کھڑا رہیا بھائی نہ لوائے سیدہ دے تجا احترام وطن دسنا پجا ٹرائے تا کھڑا ہے نا مولا تیری سونی ہے قبول کر میری سائن دے دلی چے گل بہ گئی میں جتھا ویسا میرا بابا جو اٹھی کر دا اور جب بابے دا کفن میلا نہ ہویا جو پیو دے دربار آ گئی 3.5 گھنٹہ بعد آدھی چاچا سلمان میں تھک پئیا آئے شیعہ سنی دا مشترکہ علاقہ شیعہ دا مرے سنی پرچینن سنی دا مرے شیعہ پرچینن اکثر صحیح میں تھی نے فوت کی جو تھی وہ وسے بندے بندہ بھیج رہے ہیں فون کر رہے ہیں کھانا نہ پکائے کھانا نہ پکائے کھانا اسا چاہ سو اسا پکا کے گھننا سو مسلمانہ دے حالات تانگین کھانا نین پردے لکڑیاں چاہ کیا یہ تو ہے جنہی ہانچ نکلی دروازے تے شور ہوئے قرین بھیجو نتبھالا نسو میری سیڑا دی اندر تو میری اندھیاں جواب ملے ہو میں نہ پہیاں یہ ہی مصرہ پڑھنے یا دو پر سے مختار کھوکر مروم پڑھدائی ایک شخص سے اکھاوت کے تے دروازہ جلایا تو انہاں دہاڑے چی حد ساتھ نہیں آنا وقت نامنے ایک شخص سے اکھاوت کے تے دروازہ جلایا جلدہ ہویا دروازہ میری سین تے آیا میں کئی دفعہ دوارا گنا نہیں گنا ہی صحیح تو ہون یاد نہ راسی گن دائیں واسطے نامتا ہو چگنن میں ایک منظر جنہیں کربلا دے دوار بیٹھے ہو میرے سامنے کربلا دے دوار بیٹھے ہو دیر سارے بیٹھے ہو نا ایک سو منظر رٹھا ہو سی نمازی نماز پہ پڑھ دے ہونے جو کہ رستہ ہون دیں زوار لنگ دیں اچانک کہیں زوار دا پیر لگ دے سجدے گاہ کو سجدے گاہ پڑھا وانی پوندی وہ سجدے گاہ چین دے اکھیں تے لین دے بوسا دین دے بس جوڑ کے رکھ دے معافی منگ دے سجدے گاہ اچھے حسین دخون حسین اچھے بطول دخون تلے سین یوتے تاکہ یوتوں فوج گزر گئی انہ سمجھیا حسنین دی بسمہ ہون مر گئی سرد مطلب فلدان میری سینی امٹیاں تو تھائی بی بی نے درب پاس دی فلدہ کو دکھائی ظالم نے میں کو ماری ابھی بھی دے میں دعائی کتی ابلا حسن گئے اٹھ دردان سجائی ناظرت یمینن و شمالا بی بی ایک دفعہ سجے نٹھے ایک دفعہ کھبے نٹھے فضا دیا کیا گلے لے رنی نبی دی تھی حیدر نہ لڑے آئے اکھ بنت نبی جنہاں یہ لکیرہ جماعتوں میں فضا ڈس کن گئے میرا سردار علی را کے فردانے والا خبر سنائیاں بی بی تیرے سر تاج تو ان رسیاں پوا بی بی کو تو دربار اجگل آخری میں اتھائی مجلس
مجلس گئی بیٹھی تیرے شوہر نو گرفتار کر کے لے گئے نال دیکھے بندے دی منت کر کے آکسی جلدی کر میں کو بھراوان دا فون ملا دے اگلے کھانے والے میری سین سجے کھبے اتمار کے آدھی آئی میں کہے کو آکھا آدھی میرا اللہ نہ کوئی میرا بھرائے فضا دیے قرآن چاما ادھے بڑے واسطہ میں آپا قرآن دہا بابا بیٹھا رہا میں بابا اٹھی کھڑا یہ زرید حد رکھنے میں ماتم دی دامت لینا فضا دیے تے کیا کرا دیے دریاں تے کھڑی ہیں نمڑیاں تھیاں ساتھ دے تھیاں کو سجائے مسلے تے کھڑائے میری سینی میں ہاتھ بٹھیلا محروم تنے سامنے سوال کرے سی سوال دے بدلے ایدو دھار لہے سی ایک رسی دے بدلے میری دھی رسیاں بھی پیسی ظالمو ایام القلب ٹھیک نام تو بات پڑھا دیں کوئی ایک رات سماعت سمالے انشاءاللہ 16 شبان چاہ بھکلا مالا نات بلدن ہوئی نار صدر بھکل کے نام اجلا ہوگی سید نجم اللہ صدر ہوتا ہے ذاکر سید ایور صاحب راہ بہر ذاکر سید خدا شیخ لوٹے والا ذاکر سید عامر عباس ربانی ذاکر سید ذریت عمران شرادی ذاکر سید محمد حسین شاہ بنگلہ یاسمین ذاکر سید عمران حیدر کارمی ذاکر ملک ناہید آباد جگ ذاکر عالم آباد بھٹی ذاکر غلام آباد جپا ذاکر غوان حیدر قیامت ذاکر محسن رضا تہیم ذاکر آصف رضا حیدری ذاکر حسن رضا حاشم ذاکر تقی عباس ذاکر مدثر اقبال جھامرا صفدر حسین نوتک آن روانی بکر قلندر علی شاہ صاحب خطاب فرمائیں گے شرکت کر کے ثواب دارین حاصل کریں زینت منبر ہو رہے ہیں کسی طرف کے محتاج نہیں ہے ملک کی نورستی شہنشاہ فضیل المصائب بحر المصائب مصائب کی دنیا میں ایک بہت خوبصورت نام فخر سعادات واجب الاحترام واجب القدر جناب سید عدنان صابر احبہر اپنے مخصوص انداز میں مذہب آل محمد بیان فرمائیں گے ان کے بعد نشان حیدر بلوچ ان کے بعد حسین علی گیلانی خطاب فرمائیں گے موجی کی آمد پر باواز بلند صلوات رحم اللہ من کرل سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم اللهم كل ولي القلب وجد ابن الحسن صلواتك عليه وعلى في هذه الساعة وفي كل ساعة ولي الله حفظه وقائله وناصره تمتعه فيها صلى الله بانیاں نے مجلس دے مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے
लावारिस मरहूम मोमिनीन मोमिनात तो सादात कुज़म वस्ते मरहूमीन ज़ाकिरीन उलमा नवाखान मातमी मिल्लत शुहदा बिलखसूस शुहदाए पारा चनार बुलंदी दराजात वस्ते बावाज़े बुलंदतर सलवात